الہی رحم فرما مصطفیٰ کے واسطے، الہی رحم فرما مصطفیٰ کے واسطے، یا رسول اللہ کرم کیجیو خدا کے واسطے۔ الہی رحم فرما مصطفیٰ کے واسطے، یا رسول اللہ کرم کیجئے خدا کے واسطے۔ کر مشکلیں حل شاہ مشکل کشا کے واسطے، کربلائیں رد شہید کربلا کے واسطے۔ اور الہی بحق بنی زہرا کہ برقول ایمان کنی خاتمہ، الہی بحق بنی زہرا کہ برقول ایمان کنی خاتمہ۔ کیونکہ دربار شریف تو یہی سبق لب ہے کہ نوکران دی کی مجال با دروازے اندر چاتی بھی پان۔ وہ نوکر نہیں ہوندا جڑا دروازے تو اندر چانکے، او دے خون وچ فرق ہوندا ہے، تے جے دے خون وچ فرق نہ ہوئے نوکر، وہ پھر چاتی نہیں پاندا، وہ پھر باہر ہی کھلوتا رہندا ہے۔ تے باہر بھی انج کھلوندا ہے کہ ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون۔ وہ انج نہیں کھلوندا جی میں بے عقل کھلوندے نے، بلکہ انج کھلوندا ہے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم وانتم لا تشعرون۔ جدو قرآن پاک دی آیا مبارکہ نازل ہوئی نا، حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ آپ بار دروازے تے کھڑے ہو گئے۔ توجہ کرنا جی برادران طریقت، اے بات توجہ نہ سننا۔ جدو قرآن پاک دی اے جڑی میں آیا مبارکہ تلاوت کی تھی، قاری صاحب قبلہ تشریف فرمانے، اور اے آیا مبارکہ آج بھی جالیاں پاکاں دے اتے لکھی ہے۔ سنہری جالیاں رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے دربارے پر انوار دیاں جالیاں مبارکہ دے اتے آج بھی سنہری حروف دے اندر اے آیا مبارکہ لکھی ہوئی۔ جدوں اے قرآن پاک دی آیا مبارکہ نازل ہوئی نا، یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم وانتم لا تشعرون۔ سوئنا جی حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ایک قرآن دی آیت زبان مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم کے سنی، آپ اٹھ کے تے باہر دروازے تے جا کے کھڑے ہو گئے۔ او باہر آنے دروازے تے آپ جا کے کھڑے ہو گئے۔ برادران طریقت میرے وال توجہ فرمانا جی، اس بات نو ضروری سمجھنا۔ جدوں آپ کھڑے ہو گئے نا دروازے تے جیڑے بھی صحابی رسول ہوندے نے نا رضی اللہ تعالیٰ عنہ، تے آپ رضی اللہ تعالیٰ عنہ ان روک لیندے نے، تے روک کے فرماندے نے بیلیا اندر پھیر جائیں، پہلو میری گل سن کے جائیں۔ سمجھ آؤندی پئی ہے؟ ادا مطلب ہے آ جڑے اسی، اللہ معاف کرے میں کوئی تشبیہ نہیں دے رہا، لیکن خادم تے ایواں، غلام تے ایواں، نوکر تے ایواں۔ میرے حضور شاہ جی دربار شریف تو اے یا فرماندے نے کہ اے اللہ والے اپنا آپ منان واسطے نہیں آئے، کسی اور نو منان واسطے آئے نے۔ اے منان واسطے نہیں آئے، منوان واسطے آئے نے۔ ہاں جی آپ رضی اللہ تعالیٰ عنہ باہر دروازے تے کھڑو جاندے نے، جڑا بیلی آوندا ہے نا فرماندے نے رک جا سجنا، اندر نہ جاویں، میری گل سن کے جاویں۔ انہاں آکھنا جی خیر ہے کیڑی گل کرنی جے؟ فرمانا اے در مصطفیٰ دھیان نال جائیں، اے در مصطفیٰ دھیان نال جائیں، انج نہ جاویں جی میں آپس وچ ایک دوجے کول جانے ہاں، تے انج بھی نہ پویں جی میں آپس وچ ایک دوسرے کول بہنے ہاں، تے انج بھی نہ بولی جی میں ایک دوجے نو آپس وچ مخاطب کرنے ہاں۔ فرمانا انج دا کوئی کم نہ کریں جی میں آپس وچ بہ کے کرنے ہاں۔ کیوں؟
فرماندے نے در مصطفیٰ ہے بیلیا جامی تے نظرہ جھکا کے رکھی تے زبان تے بھی کنٹرول رکھی ہے در مصطفیٰ ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے برادرانی طریقت میں اللہ دے گھر چ کھڑا یہ حقیقت بیان پیا کرنا. اللہ دی قسم ہے سانو دربار شریف تو اے ہی سبق لبدا تے جے اے سبق اے سودا نفع والا تے پھر چوڑی چ پا تے پھر سینے لا اے سودا سان اے بندے پوچھتے نے کی لین جاندے ہو اے لین جاندے ہیں جو کوئی تہاں پہ سنانے ہاں سچی بات یہی لین جاندے ہیں تے عطا فرماندے نے سائیوں تے اے مہربانی ہے دربار شریف دی اے مہربانی ہے سائیاں پاکاں دی اے کرم ہے انہاں کریماں دا جنہاں ساڈے جے مندیاں نو لڑ لایا ہویا ہے تے گندیاں نو لڑ لایا ہویا ہے. میں تی آکھنا ہے ہونا کہ لجپال پریتا نو توڑ دے نہیں اے جدی باں پھڑ لیں دے پھر چھوڑ دے نہیں. تو برادران طریقت آداب اے سکھائے نے اللہ دے قرآن نے تے صحابہ نے ڈاک کے عملی طور تے دسیا ہے. سکھائے اللہ دے قرآن نے حکم قرآن پاک اندر ہے تے صحابہ روک روک کے دستے رہنے بیلیا دھیان کری اے در مصطفیٰ کدھرے اچھا نہ بول بوی اچھا سا نہ لے بوی او کدھرے انج نہ گل کر بوی جی میں آپس سے کرنے ہاں بلکہ دھیان کریے در مصطفیٰ. برادران اسلام جس کریم ہستی دی بارگاہ دا تے او دے بچیاں دا وسیلہ میں پیش کرنا اے در مصطفیٰ نہیں اے جگر گوشہ مصطفیٰ ہے صلی اللہ علیہ وآلہ وسلم وسلام اللہ علیہا. میں درد دی گل نہیں پیا کرنا میں جگر دے ٹکڑے دی بات پیا کرنا تے پھر واسطہ ہی انہاں دا پیا دینا جنہاں نو میرے کریم نے فرمایا ہے الحسن والحسین سید شباب اہل الجنہ. فرمایا لوگو میرا حسن تے میرا حسین اے جنتی نوجواناں دے سردار نے تے صرف سردار ہی نہیں فرمایا پھول نے. توجہ ہے نا جناب دی. میں وہ واسطہ پیش پیا کرنا جڑا باب سادی رحمت اللہ علیہ نے پیش کیتا ہے. آپ عرض کر دینے الہی بحق بنی زہرا کہ برقول ایمان کنی خاتمہ. عرض کر دینے یا اللہ تینو زہرا پاک سلام اللہ علیہ دے پتران دا واسطہ ہے. کیا مطلب تینو حسنین کریمین طیبین طاہرین دا واسطہ ہے. اے بابا جی واسطہ کیوں دیں دے پہ ہو کس گال دا دیں دے ہو. عرض کر دینے کہ برقول ایمان کنی خاتمہ. یہ مطلب ہے ساڑیاں پرانیاں بابیاں دا عقیدہ آئی بائی وہ ہستیاں نے جنہاں دا واسطہ دے یہ تے اللہ مردیاں ایمان جڑا سلامت رکھ دے. توجہ ہے جناب دی. میں کوئی تھوڑا جا تو آنا لانا چاہنا تاکہ اگے پھر سلسلہ جاری کر لئیے. توجہ فرماؤ جی. یہ مطلب ہے جڑے پاک نیک برگزیدہ ہستیاں گزریاں نے ساڑے بابے گزرے نے اولیاء کاملین گزرے نے اے پرانے ساریاں ولیاں دا اے عقیدہ جڑا بابے سادی رحمت اللہ علیہ نے بیان فرمایا ہے. سان اوہی چاہیے جڑے ساڑے پرانے بابے فرما گئے نے آ نوے کھڑے جڑے کھڑے دے واس پانے دی سان لوڑ بھی کونی تے ادھر جانے دی مجبوری بھی کوئی. سبحان اللہ تے عاشق وہی سان چاہیے جڑے بابے سان دے گئے عقیدہ اور وہ سچا عقیدہ ہے. یہ بھی بات ذہن سے رکھو سچا عقیدہ ہے وہی پکا عقیدہ ہے. عرض کر دینے مولا تینو زہرا پاک سلام اللہ علیہ دے بچیاں دا واسطہ ہے اے میرا ایمان سلامت رکھی. اگر دعوت مرد کنی وار قبول. عرض کر دینے مالک جو ہوئے مجال تے کوئی نہیں دم مارن دی جرت ہے کوئی نہیں. اللہ الصمد تیری شان جو ہے یہ تو میری اس دعا نو قبول نہ کریں تو پھر پتہ کی عرض کر دینے آدن مایوس کو نہیں میں ہونا تے پیشا میں کو نہیں ہٹنا. اگر دعوت مرد کنی ور قبول پھر عرض کر دینے منو دستو دامانے آلے رسول. عرض کر دینے کہ میں اپنا جڑا ایمان پہ منگنا نا یہ دعا پہ کرنا ہونا پاکاں دے وسیلے نال تے جے نہ اے میرے آخنے
دے نہ قبول ہوئی تو میں پھر آل رسول کا پلہ پڑ گیا. اور قسم خدا دی انہاں بابیاں پلہ پڑیا تے تر گئے. تے جنہاں یہ چھڈیا جو گئے مار جے کو تہاڈی مرضی. تے مار بھی تھا گئے جے. تے مار بھی انج دے گئے جے نہ گھر قبول کردا جے نہ کو باہر قبول کردا جے. تے یاد رکھیا گستاخ رسول ہوے یا گستاخ آل رسول ہوے نہ مٹی قبول کرے گی نہ حشر قبول کرے گی. میں ذمہ داری نہ مسجد کھلو کے گل پیا کرنا. قبر دی مٹی بھی ادا یا کرتی جس زہرا پاک دے پترا کیتا ہے سلام اللہ علیہا. جس حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی آل پاک دا حیا کیتا ہے, ادب کیتا ہے, تعظیم کیتی ہے. لو جی میں ایک گل کر کے پھر اگے جانا چاہنا کہ نہ دن نہ مہینے نہ سال تے مکنی ہے. نہ دن نہ مہینے نہ سال تے مکنی ہے. گل حشر نو اے اماں تیرے لال تے مکنی. میں پہلو عرض کیتی ہے نا اندر نہیں داخل ہونا. جڑے لفظ بن دے نو یاکھنے نے. گل حشر نو اے اماں تیرے لال تے مکنی ہے. کنڈ کر نہ تو پنجاں نو مکھ پھیر نہ تو پنجاں تو کیونکہ جنت تے جہنم دی گل آل تے مکنی ہے. کنڈ کر نہ تو پنجاں نو مکھ پھیر نہ تو پنجاں تو کیونکہ جنت تے جہنم دی گل آل تے مکنی ہے. پوچھیا جانا ہے با انہاں دے بارے کی ایمان تے عقیدہ رکھنا ہے. اے جی پل صراط حدیث شریف چے و پل صراط دے اوتے وشکار کھوا کے سرکار علی کریم دی ولایت دا اوتھے پوچھیا جانا ہے. و ایتھے دا سن کی آکھدا رہے ہیں حدیث شریف چوندا ہے جڑا سرکار علی کریم دی ولایت دے معاملے چ پاس ہو گیا پل صراط کراس ہو گیا تے جڑا بے ایمان اوتھوں رہ گیا آگا جا کے لینا کی او دا تے کام ہی تھلے نا. اللہ تعالی سانو با ادب رکھے, با ادب رکھے, حیا والیاں چو رکھے, تعظیم والیاں چو رکھے. تے بیڑے انہاں دے ہی پار ہونے نے جڑے تعظیم والے نے, حیا والے نے, ادب والے نے. ہاں جی با ادب با مراد, بے ادب بے مراد. آپ دی اجازت نال میں آپ ہی دو آیتاں پڑھ چھڑاں گی. میں آپ ہی پڑھ چھڑاں. مختصر تلاوت میں خود کراں گا, اس تو بعد ساڈے قبلہ کاری صاحب دے نال تشریف لے آئے مہمان وہ ناشی پیش کرن دے. اس تو بعد منظور نظر آستانہ علیہ صابری دربار کلش شریف میری مراد حضور قبلہ کاری مشتاق انور صاحب فخر القراء زینت القراء استاذ القراء پروفیسر قبلہ کاری محمد مشتاق انور صاحب جوراں بات تو آپ انشاءاللہ تلاوت کلام مجید سانو سنان گے اور ساڈے ایماناں نو روشن فرمان گے. الرحمن الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان ربک رب بالعزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. آمنت بالله صدق الله العظيم. تلاوت قرآن پاک تو بعد ذکر خدا کرے اور پھر ذکر مصطفیٰ نہ کرے. ہمارے منہ میں ہو ایسی زبان خدا نہ کرے. نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم دے واسطے
میں دعوت دینا قبلہ کاری صاحب دے نال تشریف لے آئے مہمان آپ تشریف لے آ کے